لیلا مجنو با آواز عبد الرحمان بھٹی آف میر ہزار۔ ایک قافلہ جنگل دے پاسے روانہ، وہ قافلے دا سردار فیروز خان ایک جنگل دے وچ آندا ہے۔ ان جنگل کو دیکھ کے ساتھ ٹھڈا نکل ویندا ہے، سوندی گھر والی پوچھتی ہے، آدھی ہے میرا سرتاج اے رسا ان جنگل کو دیکھ تے تیرا ٹھڈا سا کیوں نکل گئے؟ تے کچھ عرض کریں دی کیا بھی ہے صحیح؟ اور دل دا حال حقیقت دسا میں کو شلا جیوے خامند سائی دیکھ کے ای ویران جنگل کو کیوں بھر دی ٹھنڈیاں آہیں، دیکھ کے ای ویران جنگل کو کیوں بھر دی ٹھنڈیاں آہیں، حسرت کیا ات نظر آندا ہے اج دل دا حال سنائی۔ قافلے دا سردار فیروز خان اپنی گھر والی کو تسلی دا جواب دے کیا آکھے سہی؟ یاد زمانہ آیا اے او جاہے جے جاتے لیلا مجنو عشق کمایا، حال کنو بے حال ہویا ہس سرداری دا ہوش بھلایا، حسرت صدق وفا دے پتلے سر دے کے عشق نبھایا۔ فیروز خان دی گھر والی زرینہ آدھی ہے سبحان اللہ کیا وفادار عاشق تھی گزرے، مگر ایندا نا کیا ہے؟ وہ آدھے ایندا نا اصلی کیس ہے، وہ پوچھتی ہے ایندے والد دا نا، وہ آدھے ایندا نا امیر آمری ہے، اے علاقے دا سردار ہے، وہ وقت آدھی ہے اے دسا وہ لیلا کہندی لڑکی ہے، وہ آدھے اے علاقے دا ایک رئیس امیر سرور ہے، اے اون دی تھی ہے، اون دی گھر والی کو ایک گال پسندم دیے، وہ آدھی اپنے خامند کو فیروز خان ایک کہانی بہت دلچسپ ہے، اے میں کو ضرور سناؤ۔ فیروز خان دے سامنے درخت تے کو نظر آندے پن، اتھا جل کے قافلہ قیام کرے سی ٹھڈی چھاں تے باسوں پیچھے تے کوئی دلچسپ واقعہ سنوے سا، وہ پوچھ دیے اے دسا ایک کی نے ایک بے کو پسند کیتے نے؟ این جاد ہوتے پہنچ ونجن فیروز خان ابتدا کروں قصہ سناون شروع کرے، اپنی گھر والی کو دیکھا کیا آدھے سہی؟ اے آدھے سب لڑکے تے لڑکیاں مکتب دے وچ پڑھتے ہیں، ایک دہاڑا خدا دہا لیلا بھی اون مکتب دے وچ آئیے تے مجنو بھی آئے، ایک بے کو ڈٹھے نے جڑے ویلے مجنو دی نگاہ پئیے نا لیلا تے سبحان اللہ پڑھ کے تے فریاد نکلے مجنو دی کیا آدھے سی چھوٹے سامنے وچ؟ او سبحان اللہ اج مکتب وچ کیوں ہوئے نور نورانی، دیکھ کے جلوہ مہتابی ہن شمس قمر حیرانی، اے حسن لیلا دی مشک ہے یا اللہ چن اسمانی، حسرت راز دی سمجھ نہیں آندی ہے کیا اسرار کہانی۔ اتنے تک اون مکتب دا مولوی صاحب آونجے سلام کرے، لڑکے سلام دا دیون جواب وعلیکم سلام آکھن، مولوی صاحب ایک ایک لڑکے تے لڑکی کو سر کے سبق سنے،
تے ول نگاہ پوس مجنو دے اتے آکے آ پتر مجنو تو سبق سنا مجنو آ کے اپنا سبق سناوے تے کیا آکھے نہیں رہے گی ہوش سبق پڑھن دی ہے وحشت سر تے تاری رخ لیلا دا دیکھ کے پڑھدا ہاں سبق عشق دا کاری بھول گئے مکتب درس کتابا ہے تعلیم تا عشق دی پیاری حسرت سبق محبت والا ودا پڑسا عمرہ ساری مولوی صاحب جڑے اے گفتگو سنی ہے نا مجنو دی دیکھ کیا دے بدتمیز اتھا تعلیم حاصل کرنی یا محبت حاصل کرنی مجنو مولوی صاحب دے پیرن تے ڈھیپ ہوئے تے کچھ وقت عرض کرے کیا آکھیا اپنے استاد کو صحیح نہیں لے سکوں تعلیم تڑی دی ایک درس لیلا دا لوڑے دے ہن سبق محبت والا میاں کل دلیلا چھوڑے مکتب دے وچ کیس لیلا دا رب آن بنایا جوڑے حسرت عشق ہے حصے ساڈے ات کون لکھی کو موڑے مولوی صاحب آدھے نادان یہ کیا افسانہ شروع کر دیتی مجنو آدھے کیس نہیں ہن مجنو دیوانہ ہے مولوی صاحب آدھے بے وقوف حال تباہ ہوشا وہ آدھے کوئی فرق نہیں جذبہ عشق راہ نما ہو سی مولوی صاحب آدھے کون تے کو نال باہن لے سی وہ آدھے لیلا مجنو آدھے بے وقوف عشق کو چھوڑ دے چنگا رہے ویسے حالی معصوم بچہ ہی عشق بہت بڑی بلا ہے جڑی تے بس دا روگ نہیں مولوی صاحب کو غصہ آندے وقت مجنو استاد دے پیرے تے ڈھائے کے کچھ عرض کرے تے کیا آکھے سہیں خدا دے مارنا ملا ہے پہلے عشق ستایا ترس کرن مظلومات ہے آپ خدا فرمایا ترس کرن مظلومات ہے آپ خدا فرمایا حسرت لیلا مجنو دا رب وکھرا جوڑ بنایا مولوی آدھے بدتمیزی دا بدلہ میں تیرے پیو کو ون کے آدھا تے ہنے گندا وقت مولوی صاحب لیلا کو آدھے چل بچی میں تے کو تیرے گھر چھوڑ آواں این آدھے تو مجنو استاد دے پیرن تے ڈھائپ ہوئے تے کیا آکھے سہیں ظلم نہ کر اے مولوی ہرگز میں کو کول للا دے باون دے ان اکھیاں کو سک اکھیاں دی پیاس بجھاون دے نقصان نہیں ہرگز کچھ تیدا لیلا دے نال علاون دے حسرت دکھ سکھ ہر بے ساتھی میں کو کھل کے یار مکلاون دے مولوی آدھے خاموش میں تیری کوئی بدتمیز بکواس نہیں سننا چاہتا لیلا آدھی پیارے کیس رخصت مولوی آدھے چل رخصت کی بچی مولوی صاحب لیلا کو گھن کرائی
اندے گھر روانہ ہے ادو جڑے مکتب تے لڑکے ہیں کیس دیوانے دے نال مذاق شروع کر دیں اظہر کیندا دوست ہوندے وہ آدھے بچڑا ہون تے لیلا گئی ہن ایویں کر مونگ پھلیاں دی ایک چابڑی چا گن بن تے لیلا دے دروازے تے وچیندا رہے تاکہ پتہ لگے جو تم مجنوں ہی ایک لیلا دی سہیلی ہوندی ہے جن دا نام صوفیہ ہے وہ آدھی آ بھائی مجنوں میں تے کو اپنے گھر چھوڑاواں مجنوں دی فریاد نکلے کیا آکھے سائیں گھر اپنے رہو سجنا نال آباد میں اجڑے دا گھر ہے کہڑا میں کو عشق کتاب برباد نہ رہی خبر کئی گھر دی میں کو ایک نام لیلا دا یاد حسرت وچ ویران جنگل دے رب سن سی میری فریاد لیلا کو استاد اندے گھر پہنچاوے مجنوں پاگل تے دیوانے دی شکل تھی ونجے بہو منہ جاتے پریشان ہے واشیانہ شکل بناوے سر وچ مٹی پاوے کپڑے لیر کتیرا تے یار دے درد والا ودا روے تے کیا ودا کے سہی وہ بھول گئیاں خوشیاں تے رس گیا چاہے آج پتہ لگے یار بچھوڑا کوئی بلا ہے وہ بھول گئیاں خوشیاں تے رس گیا چاہے آج پتہ لگے یار بچھوڑا کوئی بلا ہے دل دا خیال میرے دل وچ رہ گیا دل دا خیال میرے دل وچ رہ گیا دل لے کے جان والا نندرا بھی لے گیا وہ نندرا بھی لے گیا وہ آسف امیداں والا آسف امیداں والا او نیما نیما ساہے آج پتہ لگے یار بچھوڑا کوئی بلا دل میرے بس ہوندا سوچدا وچاردا سوچدا وچاردا پہلیاں نے چوریاں تے پہلا پہلا تھاہے اج پتہ لگے یار بچھوڑا کوئی بلا ہے نہیں منظور کوئی دلاں نوں پچھاندا نہیں منظور کوئی دلاں نوں پچھاندا جیندا دل دکھی ہوئے اوہی دکھ جاندا اوہی دکھ جاندا جیندا دل دکھی ہوئے اوہی دکھ جاندا اوہی دکھ جاندا آسا تے امیداں والا آسا تے امیداں والا
منماسا ہے آج پتہ لگے یار بچھوڑا کوئی بلا مولوی صاحب ون کے لیلا دی ماں دے کو لیلا دی کرے شکایت وہ آ کے اپنی دھی کو سمجھاوے تے کیا آکھے سائیں چھپ ڈنگ مرو گھروں تر کے ون مکتب وچ ات واہ سبق پڑھوئی شرم نہ آیو ملک سارے وچ چاہ بدنام کی توئی حسرت جمدی مر ونہا ہوں دینا موت ایوئی لیلا دی چپ کر کے فریاد نکل بجے آنکھیں عشق کا راز چھپانے سے پوشیدہ نہ ہوا ہائے اس عشق نے آخر مجھے بدنام کیا جب ویلے ماں کو مرین دیے تے ماں کو پوچھ دیے آدھی اماں ایڈے سا میرا قصور کیا ہے آدھی بدبخت بچڑی تک میں پڑھن واسطے بھیجے یا محبت کرن واسطے بھیجے آدھی اماں ایڈے سا محبت ہوں دی کیا اندہ سلسلے دا میں کو دس جس ویلے وہ بچی یہ گال کریں دیے لیلا دی ماں کو سمجھ آتی ہے کہ میری بچی معصوم ہے کو محبت کا کوئی پتہ نہیں وہ اپنی دھی دے سر تے ہاتھ پھریں دیے تے آدھی بچڑی میں کو معاف کر دے میں غلطی تے ہم تو سچی ہمیں مولوی صاحب جرا کو جا کے غلط آکھے لیلا آدھی کیا اماں میں آج کنو بعد مکتب ویندی کرا ان دی اماں آدھی کہنا مکتب ونجن دی تے کو ضرورت کہنی لیلا دی فریاد نکل ونجے تے کیا آکھے سی لیلا کیا حکم سنا عملی یا دل بے حد حیران جے کر کیس نہ ملیا میں کو مڈے واسطے جگ ویرانے انو امڑی مارے انو کیس پھکارے گئی پھس آفت وچ جانے ادو امڑی مارے ادو کیس پھکارے گئی پھس آفت وچ جانے اتنے تک ماں بے کو جڑ ویلے عرض کریں دیے مجنو اندھا دیوانہ فقیر بن کے لیلا دے دروازے تے آ دھاوے تے خیرات منگے کیا آکھے صحیح مجنو فقیر اندھے کو چلا قائم رہے اقبال ہاں محتاج فقیر نمانا کہ تم در پہ آن سوال رب اے وقت دکھایا میں کو پیا حال کنوں بے حال حسرت وسدیا ہون جھوکا شلا وسو سجنا نالے جل ویلے اے سوال مجنو کریں دے لیلا دی ماں دیے بچڑی ون اے فقیر کو خریتی دے اندھا محتاج ہے تے تو ہی کو رستہ ہی دسا لیلا اندھی مجنو کو اٹھیں دیے ان دی ماں اڑیں چلی وین دیے تے لیلا کچھ عرض کریں دی اپنے مجبوریں دا مجنو دے اگو سے کیا دیے
وال کھلے وچ سر دے مٹیاں اتے کپڑے لیراں لیراں ہاں مجبور میں عامل دی کیتا ماں پیو وانگ اسیرا حسرت صدق کرا تیرے قدماں تو لکھ شاہی شان امیرا مجنو لیلا دیگو اپنی داستان کہانی سناوے عرض وفا دا کرے دیکھا کیا آکھے سی مجنو وفادہ مجنو ہاں تابع حکم عمل دا باج تڑے میں کچار چفیروں ہے جگ ویران نظر دا نبیسا عمرہ وانگ فقیرہ میں رہا سا تیڑا بردا حسرت تیڑیا قدماتے نظرانہ دے سا سردا جڑے ویلے اے گال مجنو کیتی ہے تسلی دیتی ہے اتوں دی ماں آویں دیئے لیلا جلدی دے نال خوشامدی لفظ میں چاہ دیئے اما اے اوہ فقیر ہے جے کو چھوڑ گئی آمیں تھائی وہ آدھی اچھا بچڑی ہی کو ونج رستہ علا تے پوچھا لیلا آدھی اما کچھ ہندے نال علا تے صحیح مجبور نمانا ہے خبر ہے کون ہے کتھو دائے لیلا دی ماں آ کے اندے کو پوچھ دیئے بچڑا تو کتھا ویسے وہ آدھے ماں میں کو منزل دا کوئی پتہ نہیں اچھا اے دسا تو غریب ہے وہ آدھے نا ماں غریب تا نہیں میں ہاں شہنشاہ مگر عشق نے میں کو غریب کر دیتے بات لیلا دی ماں آدھی ایڈے سا تو ویسے کتا وہ آدھے جتا قسمت گن ویسی لیلا دی ماں آدھی ایڈے سا تو کہنا عاشق ہے وہ آدھے تجلی بے خودی کا دسات نہیں سکتا جو میں تیری لیلا دا عاشق ہاں اتنا تک لیلا دی ماں وقت چلی ویندی ہے وہ آدھی بچڑی ایویں کر جو ہی کو رستہ لا تے واپس جلدی گھر وچ آ لیلا کو آدھی وج دیوانہ اپنا رستہ گنون وہ تو اپنا کھل ہس کے آدھی ہے لیکن مجنو دے دماغ تے گال کھڑ ویندی ہے لیلا جو دیوانہ آکھے مجنو دی فریاد نکل ویندی ہے کیا آدھے صحیح ہر کوئی ہوتا ساتھی رکھدا نہ کوئی یارانہ دیکھ کے حالت میری کو سڈے پاگل کل بھی زمانہ لکھ خوشیاں میں کو ہویا حاصل اج لیلا سجم دیوانہ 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 میں دیوانہ مجنو بالکل دیوانے دی شکل چ بن کے کپڑے لیل کتیرا کر کے واشیانہ حالت چ لیلا دے کول مکلینا ہویا جنگل دے پاسے روانہ تھی پوندے مولوی صاحب اے حالت جو دے دے مجنو دی سیدھا روانہ تھی پوندے سچندے ون کے اندے پیو کو حال نواں ہو سکتے مجنو کو سمجھا گنے مولوی صاحب اندہ امیر عامری دے کول آ کے سلام کریں دے امیر عامری سلام دا جواب دیں دے مولوی صاحب آئے دے مجنو دی ساری داستان سنیں دے امیر عامری دی فریاد نکل دی آدھے ہے مجھ بدبخت کے گھر ایک ہی فرزند تھا جس کے دم سے میری ان آنکھوں میں تھی قائم ضیا آدھے ہے این عشق نے کیا حشر کیتا کہ میری ضعیفی دا آسا بھی چھین کیتا مولوی صاحب کو دیں دے مشورہ مولوی صاحب آدھا ہے امیر عامری ہن صبر کر صبر دے سوا بھی کوئی راہ کا نہیں ہن انہیں کر میں بھی تیرے نال ہاں تو تو بھی میرے نال تھی جلدے ہیں امیر سرور دے کول ان کو آکھتے ہیں تو بھی امیر ہیں تے اساں بھی امیر ہیں اپنی لڑکی دا نکاح مجنو دے واسطے دے دے اے صلاح پاس کر کے ایک ٹر پوند نتوں
اے اتھو روانے ہیں تے لیلا خیرات دے بہانے سخاوت شروع کر دیتی ہے. ہو سکتے متا مجنو میں کو آ ملے. سہیلی اندی ہے لیلا کو پوچھ دیے اے دسا لیلا اے خیرات کیوں شروع کی تھی؟ وہ آدھی تے کو پتہ نہیں کہ میرے مجنو آمنے. اچھا فقیر سارے کٹھے مجنو بھی آ گیا ہے سب خیرات گھن کے روانے تھی نے پہن. سہیلی آ کے پوچھتی ہے لیلا اے دسا تیرا مجنو کہہ رہا ہے؟ وہ آدھے چھری چاچا ایک تھالی گنون جیڑا خون چڑھے سمجھ گنی یہ مجنو ہے. سہیلی ہوں تھالی چا چاہیے چھری چا چاہیے گھن ویندی ہے فقیریں کو آدھی ہے لیلا خون منگ دیے. مجنو بسم اللہ پڑھ کے چھری چا گن دے تو تھالی چا گن دے کیا آدھے قسمت بخت جگایا چھری لیلا دی سینہ مجنو دا رب واوا جوڑ ملایا. قسمت نال اج لیلا پیاری مجنو دا خون منگایا. حسرت رب سے کرم کرے سی نہ ویسی خون اجایا. مجنو بسم اللہ کرتے چھری مرندے خون کٹ کے ان تھالی سے پہندے اندر رات چاہ کے ان سہیلی کو دیندے. سہیلی بن کے دین دیے کہ کو لیلا کو لیلا بسم اللہ کر کے خون گن دیے. بل کیا آتی ہے صحیح مار چھری وچ سینے دے کیتا تن من لہو ولیوانے. اے رابر کامل میدا اتے ایہو دین ایمان حسرت تھیا ازلو مجنو دی پیا آکھے کل جہانے. وقت او سہیلی فقیریں کو خیرات دے دے کے روانہ کرے. سارے فقیر خیرات گن گن کے روانہ تھی گن. مجنو دے کول ویندی ہے تے آدھی آ مجنو ہن تو بھی خیرات گن. مجنو آدھے میں کو نہ گنون ہوں کو گن کے آ میں ہوں دے ہاتھ دے نال خیرات گنساں. او ضد کریں دے لیکن سہیلی ان کو بہو تسلیاں دیندی ہے تو آدھی تے کو لیلا یاد کیتے جل کے تو ہاتھ دے نال خیرات گن. بل بعد مدت دے بل کا سدی کئی گل پیغام عجیب آ گئے. میں خود نہیں بے پرواہ بس کیویں یاد غریب آ گئے. پیغام سجن دس دے ہوئے میں کو اپنا یاد نصیب آ گئے. میں سمجھے دل بربادی دا وقت تابر وقت قریب آ گئے. قسمت بچن ڈنگ شاید دکھ دیکھ کئی سال والا خوش نال دکھے دے رہے کا
صابر جے کر گال پسند نہ دیکھاں دکھ دے حال والا لالا دا گون کے کاسا جھلیندے نکرانیاں دے ڈر کنوں تے نوکراں دے ڈر کنوں لیلا کاسا تروڑ چھڑیندی آپ لک ویندی ہے مجنو دی فریاد نکل ویندی ہے تے کیا آدھے سے میں کو خالی ہاتھ بھی مڑے سے بیا اے بھی نہ امید اسلوں اتے کاسا توڑ سکے سے نہ امید ہاتھ تے تو ایو جواب بھی دے سے حسرت صابر مجنو تے دیکھا کے تئی ظلم کرے سے لیلا لوک ویندی ہے مجنو لیلا دے دروازے تے سجدہ کر کے پیا رہندا لیلا دا ہاتھ ایک بہانہ واپس یہ ڈٹھے مجنو سجدے دے وچ ہے آ کے سجدے تو سر چہندی ہے تسلی دیندی ہے تے کچھ عرض کرندی ہے لیلا بیچاری کیا آدھی ہے سائیں کیوں ستی سر ست سجدے بچی میں کڑس ہاں کیس پیارا دیکھ کے حالت تیری کو ہاں تھی دے پارا پارا بھید لکائم نہیں لکیا کی تم بہو بھی چارا حسرت معاف کریے قصور لیلا دا میرا جی میں آس دا تارا مجنو سے سچے تو چاہے یار تے نظر پوے کچھ عرض کرے تے کیا آکے سہیں کوئی امیر نہ رلے میں وانگو کوئی عشق درا وچی شالا تھی ان جان نہ بھولے میں وانگو کوئی عشق درا وچ شالا کوئی ان جان نہ بھولے تو جتنا راز لکاویں لیلا اتنا راز تک کھلے وقت لیلا مجنو کو دے انہیں سوال دا جواب کچھ عرض کرے سے کیا آکے نارا بھر بھر نیرے تین دل بر دے نام تو کرا صدقے لکھ جاگیرے ادنو تھیاں باندھی بردی کدی کیتی عشق اسیرے ادنو تھیاں باندھی بردی کیتا تیرے عشق اسیرے وقت لیلا تے مجنو ہیک بیر کو گل نہ لگن آونے لیلا دی ماں سبے نوکر جعفر کو چواوے ہنکر مارے لیلا دے کنڈے وچ مجنو اگوا ونے مارے مجنو دے کنڈے وچ لیلا اگوا ونے اے ظلم کرے نہیں رہ گئے اے دوہی عاشق پچیندے رہ گن ماں دے اگوں
آ کے ہاتھ بت کے کلمہ تے ڈھائے کے لیلا کرے عرض دیکھا کیا آکھے سائیں مارنا بے تقصیر کو اما تو نہ کر ظلم اجایا سوچتے صحیح کچھ دل وچ اما اے آخر کہیں دائی جایا ظلم کرن اے عاجز تے نہیں کہیں جا رب فرمایا حسرت ہے مجبور بیچارہ نسی کہیں دے نال بنایا اے نوکر جعفر کو آتی ہے ای فقیر کو دکے مار مار کے دروں باہر کٹ دے اے کو باہر کٹے دے اڈو مولوی صاحب امیر سرور دے کول امیر عامری کو گھن کے آویں دے امیر عامری باروں ایک چٹ بھیجیں دے امیر سرور نوکر جعفر کو بھیجیں دے امیر عامری اندر ویندے ونج کے سلام ملیندے امیر سرور سلام دا جواب دیندے بڑی تعظیم دے نال خوش آمدید آدھے او کو باعزت ملیندے اون دا حال گندے وعدے فرماؤ امیر عامری تواڈا کیویں آون تھے وعدے قبلہ محسوس نہ کرو تو ایک تھوڑا جا عرض کرینا وعدے دسا امیر عامری جھجک کرن دی کوئی ضرورت نہیں اے تیرا اپنا ہی گھر ہے جڑبلے آدھے تیرا اپنا ہی گھر ہے امیر عامری آدھے میرا پتر ہے کہ جیندہ نہ کیسے وعدے میں بے شک جانتا ہوں کو اچھا وعدے گان سن او لیلا تیری لڑکی دے اتے عاشق ہے عاشق زار ہے بلکہ مہربانی کر میں تیرے کو ٹر کے آیا تو بھی امیر ہے تے میں بھی علاقے دا امیر ہاں میں تیرے کو رشتے واسطے آیا مہربانی کر میں کو کیس واسطے رشتہ لیلا دا دے دے امیر سرور آدھے میرا دوست آدھن جو کیس پاگل ہے وہ آدھے پاگل نہیں عشق لیلا دے وچ دیوانہ ہے تے کو پتہ ہے عشق وہ ہے کہ پتھر کو موم اور آب کر دے لگائے دل جس کو خدا خراب کر دے امیر سرور آدھے تیری گال تو ٹھیک ہے مگر دنیا دا انگلے اٹھسن میرے ہوتے لوگ آسن پاگل کو دھی چاہتی ہے وہ آدھے اگر پاگل کا ایسے ہے تو تے کو نظر ویسی تو مہربانی کر ہاتھ کر وعدے میری ہاں ہے لیکن شرط اے ہے بن کے اپنے پتر کو اپنے نال گھننا میں اپنی برادری کو دکھا گنا اے امیر عامری یہ گال سن کے روانہ تھی پوندے اڈوں وقت شہزادہ عمر دا شہزادہ وقت اپنے وزیر دے نال سیر کر کے واپس آندا پیا ہے اپنے وزیر کو آدھے وزیر ایڈ تھا ایک ہفتہ تھی کہ سا کو ای جاتے آئے ہیں لیکن اجا بھی دل کریں دے کہ سیر کروں وزیر آدھے قبلہ زیادہ تر ای ملک دی سرزمین نجد دی خطے دے اتے حسن تے عشق دا چرچا زیادہ ہے وعدے اے گل تیری اچھی ہے لیکن نٹھا بھی اگر جے ایک کوچے دے وچوں سارا گزرتا ہے ایک نوجوان لیلا لیلا کر کے دیوانہ پھردا تے لوگ کو پتھر تے وٹے مریندے ہن شہزادہ خوش بخت آتا ہے وزیر ایڈے سا وہ ایو جی حسینہ ہے کون وعدے ایک ایک امیر سرور ہے ہوندی تھی ہے لیکن آدن سیاہ کالی ہے خوش بخت شہزادہ آدھے نہیں جندے وچ اتنی کشش سے عشق ہے وہ سیاہ کالی نہیں ہو سکتی ضرور او بھی کو جنت دا ٹکڑا ہو سی یہ کیا گال سوچے نا اچھا یہ آدن امیر سرور کرنے بعد جلسو پہلے جلوں ہوں دیوانے کو دیکھوں تے ہوں کرنے پوچھوں یہ ویمن دیکھیں تقیس مجنو دیوانہ دروازہ لیلا تے سجدہ کر کے ستا ہے تے مجنو عرض کریں دے کیا آدھے سہیں جل جل سے کی جلدی بھاگا
اے آپ کو آپ سریدا آ دیکھ لیلا ذرا مجنو کو اد پیاہا پتھر سلیدا حسرت کم ہے عاشق دا سر دے کے عشق نبھیدا او لگے وہ پتھر مرے من بخت شہزادہ انہیں لوگوں کو آدھے خبردار اگر ہی کو بڑھ کے ایک پتھر ماریا تھا بخت کا دے آئے عاشق نیم ذرا اے تو دسا تیرا نا کیا ہے وعدے پہلے میرا نام کیسا اور مجنو پاگل تے دیوانہ ہاں وعدے اے دسا تو کہنا عاشق ہے وعدے شمع دا پروانہ ہاں لیلا دا بخت آدھے وہ ہے کون تے ان دا گھر کتا ہے مجنو دھار کر کے آدھے آدھے سامنا کعبہ ہوں دا گھر ہے بخت آدھے اے دسا تے کو چاندی بھی ہے تے کو پسندی کریں دی ہے مجنو آدھے بس میرا زیادہ مغل رکھا میں کوئی اتنی وقت کا نہیں تیرے نال جواب کرن دا کیونکہ میرا وقت بہت قیمتی وقت ہے تے مجنو اپنے یار دے کعبے دے منہ کر کے فریاد نکلے عرض کرے کیا آدھے سہیں پروگرام خاص کر محمد یونس خان صفدردی فرمائش ہے پیاری ایک باری منہ دکھلا چا وقت اخیر مجنو دا ایک بار دیدار کرا چا جنازہ پڑھ سن قسمت والے تو میت کو آپ چرا چا حسرت مرد دہلے لیلا مجنو دی دھل دی دعا چا اتنا تک لیلا اپنے چوارے تمہارے جمپ آرے مجنو دے قدمے دے وچ دھاوے بے ہوش تھی منجے مجنو بھی بے ہوش لیلا بھی بے ہوش ادو سرور امیر آوے اپنی دھی کو دیکھے بے ہوش ہے ادو امیر آمری آوے دیکھے تے اپنے پتر کو بے ہوش ہے وہ اپنی دھی کو نال کر کے اپنے محل دے وچ پہنچ گئے ادو امیر آمری آدھے آپ پتر مجنو تو میرے نال جل وہ آدھے کون ہی ابا میں تے کو نہیں جاندا جو تو کون تھی نہیں یہ عشق دے وچ اتنی فنا فلا ہو چکا کہ یہ کو پیو دی پہچان کہنا ہے امیر آمری سوچندے جو میرا پتر پاگل تے دیوانہ ہو چکے عشق نہیں کو تباہ کر دیتے اگر میں کو پتر رکھا تے کوئی نہ سمجھسی کہیں بہانے میں کو امیر سرور تے در تک گن ونجا یادے پتر مجنو تے کو لیلا تیری یاد کیتے آدھے شکر ہے اگر میرا حال لیلا کو معلوم ہے میں کو یاد ہی کریں دیے تھا جو میں تیرے نال ہاں امیر سرور اپنی دھی کو تابلا کے اپنے دربار پہنچا ہند بعد ادو شہزادہ بخت خان روانہ امیر سرور دو وزیر کے نال صلاح کر کے امیر سرور اپنی برادری سریندے تے ادو امیر آمری اپنے پتر قیس کو گھن کے پہنچ ویندے سلام کریں دے جواب مل دے یہ اپنا حال کریں دے دسا بھائی امیر سرور تو میرا دوست ہے تے کیا فیصلہ کیتے وہ اپنی برادری کو سریں دے برادری ایک پچھو سکیم بنے دی لیلا دا کتا چاہ کے ایک بانی کو دینے نوادنی کچہری تو گزر مجنو پاگل ہے جنہوں تو آگ سے لیلا دا کتا ہے وہ تیرے کو خاص گن سی اندے پیار گن سی اساں کو پاگل قرار دے سو رشتہ نامنظور تھے سی ساری برادری دی عزت بچ ویسی او بانی ایو بانا بنے دی لیلا دا کتا تے چاہیں دی اتھو آ کے لنگ دیے تے انہوں نے لاڑ کرن دی آدھی میری پیاری سہیلی لیلا دا کتا قیس دے یہ گال سن دے اٹھ کے جھپٹ کے آدھے اے سگ جان تیرا ہر ڈھنگ نرالا ہے گود میں لے لوں تجھے لیلا نے پالا ہے اے انہوں کو کھس گندے اپنی گود چ بلہندے اندے پیار گندے بڑے ان کو احترام دے نال احساس دے نال اپنی جھولی چ بلہائی بیٹھے امیر آمری اللہ تو معافی بیٹھا منگ دے امیر سرور آدھے امیر آمری معاف کرنا اے رشتہ میں کو نامنظور ہے جڑا آدمی کتے کو چم سکتے کیا ان کو عقل آ سکتے
اتنے تک مجنو جذبات آ کے آدھے خبردار اگر ایک لفظ بھی اگو تے بتایا اے لیلا دا کتا ہے میں چمدا پیا کیا میں پاگل ہاں کیا تسا یہ سمجھ دو کہ لیلا میرے کو دور ہے اتنے تک ان کو جواب ملتے یہ اپنے پتر کو باہر گن کے روانہ لیکن کیس مجنو دیوانہ پاگل بن کے پیو کو ہاتھ چھڑا کے نکل ویندے انہوں خوش بخت شہزادہ پہنچتا کتنا امیر سرور دے کول اندر حال کرن ڈائے وعدے میں رشتے منگن واسطے آیا برادری کو سڑے میں رشتہ منظور تھی ویندے شادی دی میعاد مقرر تھی ویندی ہے لیلا دی شادی دا ٹائم مقرر تھی دے ایک سہیلی ون کے لیلا کو خوشخبری دیندی ہے لیلا آج تیری خوشی دا نہیں ہے کیونکہ تیری شادی شہزادہ ساڈے ملک دے شہزادے دے نال تھیندی پئی ہے لیلا جو مجھے تے پریشان تھی ویندی ہے اور روندی ہے کرلاندی ہے اتنے تک ہی ماں آویندی ہے ان کو تسلی نہیں دی ہے انہوں ایک بانی اندی آدھی ہے برات بھی آ گئی ہے ان کا نکاح تے شادی تھی ویندی ہے لیلا شہزادے بخت خان دے گھر پہنچ ویندی ہے غمگین حالت وچ بیٹھی ہے انہوں ایک نکرانی بخت خان کو نال کر کے اندے کمرے دے اندر آندی ہے بخت خان کو سجدے بھی لیندی ہے بخت خان دے ذرا رخ سے ذرا پردہ اٹھا کے دیکھیے لیکن لیلا ان دو خیال تے خیال تصور ہی نہیں چا کریں دی بات یاد ہے یہ سنا ہے شرم آتی ہے دلہن کو پہلی رات یہ خیر دل سے شرم ہٹا کے تو دیکھیے وہ کچھ نہیں جان دی لیکن بخت خان آدھے خیر شرماندی پئی ہو سی بات ہولے ہولے نال بیٹھی دے پیار محبت جہاں گالی کرن دے لیلا مجنون دے سوا کچھ نہیں کر سکتی لیلا دیے وقت شہزادہ تو نہیں جانتا میں مجنو دی امانت ہاں وقت آدھے مجنو کو بھرون کیوں کہ میں شہزادہ ہاں کیا مجنو میرے کو زیادہ شہزادہ ہے وعدے نہیں اچھا وعدے اے صاحب مجنو میں کو زیادہ حسین ہے وعدے تو میری اکھی نال تے دیکھ بخت خان کو لگتا ہے غصہ بخت خان دے خامن دے سامنے اتنی ارادہ کریں دے میں کو قتل کر دے وہاں خنجر کڈے دے ہاتھ دے وچوں ارادہ کرن دے قتل کرن دا لیکن ایک آواز آندی ہے وہ کیا آواز ہوندی ہے تصور مجنون دی آواز آندی ہے پر امانت کو چھڑے نہیں کیوں اتنی سخت گناہ چندی جب ویلے مرن دا ارادہ کرن دے لیلا شکرانہ پڑھن دی تے کچھ عرض کرن دی اپنے خامند کو کیا دی ہے صحیح بنے جے یار درہتے نمی دل وچ کوئی ارمان ازلو ہاں میں مجنو دی کلا جان در رب رحمان حسرت جے کرے قتل میں کو ہو سی تیڑا بہو احسان بخار او بدبخت عورت اپنے شوہر دے سامنے انکار چھری چندے مارن دا ارادہ کرن دے بد جذبات مجنو تصور بن کے اگوا ویندے ادو بے وقوف انسان ایک بے وس عورت تے ظلم کر کے اپنے تے کیوں لعنت بھجویندی اے سوچے یار چندرے وی بندن محل وی میڈا ہے اتھا کون آ سکدے جڑا میں کو روکن والا سوچندے مجنو سی ون سوچندے اتھا مجنو دی کیا طاقت ہے بند مکان دے اندر آون دی اے وقت مارن دا ارادہ کرن دے وقت وہ آواز واپس آندی ہے یہ تے ناممکن ہے جو میرے محل دے وچ کوئی آ سکے یا مجنو آ سکے گھر میرا مکان میرے سب کچھ میرا مجنو دی کیا مجال جر ویلے آخری بار اے مارن دا ارادہ کرن دے وقت وہ آواز آویندی ہے جو کیوں لعنت داتا حقدار تھی نہیں لیکن اے ارادہ بدل دیں دے سوچیں دے کہ میں پہلے ہی بڑی غلطی کی تھی ہے کیوں میں جان رہتے ہم جو لیلا تے مجنو دا واقعی پیار ڈاڈا ہے اکھی نال نظارہ ہی ڈٹھم جو ہے کوئی بے ہوش تھیندا ہی ڈٹھم میں جان بوجھ کے این کام میں ہاتھ پاتا لیکن نہ پاونا وقت لیلا دے سر تے ہاتھ رکھیں دے بوچھا نہیں سر تے پویں دے
تے ان کو آدھے لیلا تو میری بھین تے میں تیرا بھیرا، تو مجنو دی امانت ہے۔ اتھا اے واقعہ بندے اڈو مجنو پیو کو ہاتھ چھڑوا کے پھردا پھردا ایک جنگل دے وچ آیا ہے، ارادہ کیتس مجنو کیڑے وینی تے کیا ون کرے سے، ایک درخت دے نال سہارا گھن کے کھڑ تھیندے تے کچھ آدھا کھڑے سے، کیا آدھے یاد للا بچی مڈی روندے گل گئی، سوز بروں جا جھل جھل چوٹا ایویں مفت جوانی ڈھل گئے، سوز بروں جا جھل جھل چوٹا ایویں مفت جوانی گل گئی، حسرت جھل جوانی مجنو دی ایویں خاک مٹی وچ رل گئے۔ اے کھڑے کھڑے اندے اتے مٹی جاوندی ہے، اندے نال بوٹے تھی ویندن، اے ایک کاٹھی دی شکل وچ بن ویندے، مجنو سکتے لکڑ بن ویندے، ایک لکڑ ہارا آندا ہے، ارادہ کرندے سارا جنگل پھردے، کوئی کاٹھی نظر نہیں آندی، یا کاٹھی ڈٹھی سی، خیال کرندے گزارا تھی ویسی بازار وچ وچے چند پیسے مل سن بچے دا گزارا ون کرے سا، بسم اللہ پڑھتے مارے کہاڑا مجنو دے سر چ لگے، چند فٹ مٹی بھی پرے تھی کہ آپ ہوئے، مجنو قدم پٹے بسم اللہ پڑھے، آکھے میری لیلا آ گئی، تے فریاد نکلے مجنو دی، کیا آکھے سائیں خدا دی کچھ حال سنا جے خبر ہووی، اون بے وفا لیلا دی، جے تروڑی رمز وفا والی کتی بخت دے نال اس شادی، حسرت پئی وسے خوش لیلا میری تھئی تونے بربادی، مجنو خون وہندا ہویا زمین تے بیٹھا ہے، مجنو مر گیا، لکڑ ہاڑا سچیندے ایندا خون میرے سرے چڑھ گیا، کیا کرنے جلدی دے نال ہوندی لاش چچیندے، لاش چا کے نال قبرستان نظر اندس اٹھائی گن ویندے، دو چار بندے سڑیندے قبر کھٹویندے، ایڈو مجنو دا پیو پتر کو گلیندا ایک نوکر دے نال اکھی کنو محتاج تھی گیا، پتر دے فراق وچ روندے روندے اکھی سفید ہو گئی انس، اے آدھا ہے نوکر کو آدھا ہے یار میں کوئی تھی میرے پتر دی خوشبو آندی ہے، اون درخت لے گھنن دے اتھائی باندھے، وہ خون پیاؤں دے ہاتھ کو لگ دے سنگ دے، آدھے یار میرا پتر مر گئے، ٹھڈا سا نکل دے، فریاد نکل دی اس اتنا تک لکڑ ہارا آویں دے، وہ امیر آمری کو جان دا آ کے ان کو گھر میں دے، آدھے یار تیرا پتر مر گئے، قبرستان ویندن مجنو کو دفن کرن، دفن کر کے کھڑن، ایڈو لیلا کو صوفیہ سہیلی ون کے خبر دین ہے کہ تیرا مجنو مر گئے، اون دی جو دھار نکل دی ہے، فریاد نکل دی ہے، لیلا ہی مر ویندی ہے، امیر سرور اون دا جنازہ چاہ کے آندے قبرستان دے وچ، مجنو دی قبر دے نال اون دی قبر بنینن، انہیں کو دفن کرنن، جن ویلے لیلا کو دفن کرنن مجنو دی قبر پھٹ ویندی ہے، لیلا ہی ہوں قبر چ آ ویندی ہے، فاتحہ پڑھ دن، پچھو دی تیاری کرنن، قصہ ختم تھی ویندے، تو آواز آیا مجا جی آیا مہمان، خیر ہووی شلک کے چوسی جند جیویں کیچ دا خانہ، آ دیکھ صحیح مد گزر گئی تیرے عشق
دے وچ گردانا من نام خدا نہ کے چونی آزاد کو بیا دکھلانا او میں قرآن موت جے آ گئی ہوتا اتے وقت بردی مجبور نہ تا تن سا تن سا اتے پج سا کیچ ضرور چاڑی لائی سینا کڈ سا اتے دل مسرور میری دیر کو صابر معاف کری ان سوئیاں منزل دور مرن جیون ہے بس تیرے میں کوئی عیسیٰ واگ مسیح دس دئی کل جزی سب اختیار تیرے ہی گالوں یار وسیع دس دئی مار جیوا یا پا بند رکھ ہر فن ماہر کسبی دس دئی سونے مظہر جگ تے ڈھیر ڈٹھوں سب انوی ہن تو وی دس دئی نہ چھوڑ روسے میں جگڑے جھیڑے چننا الوا پردیس نول تو کچھ نہ دس پیا نیڑے بس بے غم نہ لا پردیس نول تو مل نہ مل تیری اپنی دل تو آنا آ پردیس نول تیرے بل اقبال بحال وسی میری جند تے سا پردیس نول وقت فجرے کے فرق تے فرق دلدار دی اکھ تھی بھی گئی یا فجری دی قادر تو تقدیر میری بدلی گئی یا کئی منحوس دی منتر میں تے یارا عیشا زور سجی گئی تیری رمز کروں معلوم تھی دے بل وقت رس دی روح تھی گئی دیدار درداس شیخ تھی دے بل اکوچ آنا پھرک دے کر اندے منہ تو لکھ لکھ پھل کر دل جدا سونا ہولے مرک دے کر رل نال رکھی بابر باد سڑے زخم تے مرچا برک دے کر اندے رسل دے مظہر ڈر لگ دے دل ہی ڈپ ڈپ وچ تھرک دے کر نت نئے اور من پسند پروگراموں کے کیسٹ ہم سے طلب فرمائے بالم میوزک ہاؤس توسا شریف ضلع ڈیرہ غازی خان